فجر دی نماز سب تو پہلی گل جڑا بندہ فجر دی نماز نہیں جے پڑھدا اسکل الصلاۃ علی المنافقین صلاۃ الفجر نبی علیہ السلام نے فرمایا منافقاں تے سب نالوں بھاری نماز فجر دی نماز ہے۔ منافق بندہ مردہ ہے فجر دی نماز نہیں پڑھدا، انہوں موت پیندی ہے فجر پڑھن لگے تے نبی علیہ السلام فرماندے نے ایک بندہ صحت مند بھی ہے تندرست بھی ہے جان بوجھ کے فجر نہیں پڑھدا، جے فجر چھڑدا مر گیا تے نبی پاک نے فرمایا منافقت دی موت مر گیا ہے۔ میں مشکات اندر پڑھیا ہے حدیث شریف دی کتاب ہے، نبی علیہ السلام فجر پڑھاؤندے سن نا انج ویندے ہوندے ہن جھاتی ماردے سن تے نبی علیہ السلام فرماندے سن او فلانا نہیں آیا جاؤ جا کے دا پتہ کرو کہ تے راتوں رات منافق تے نہیں ہو گیا، فجر ٹائم مسیتے نہیں آیا۔ میرے پیارے بھائیو نبی پاک نے فرمایا وہ منافق ہے جڑا فجر دی نماز جان بوجھ کے نہ پڑھے، وہ چلو کو 6 مہینے بعد کو مہینے بعد کو سال بعد اکھ نہیں کھلی کو وعدہ گھاٹا انسان نہ ہو گیا ہے لیکن انہیں معمول بنا لیا صبح دے ٹائم نہ اٹھنا۔ نبی علیہ السلام نے فرمایا منافقت دی موت مر گیا، نفاق دی موت مریا ہے۔ دوسری میرے پیغمبر دی حدیث تے غور فرمانا، اصلاح معاشرہ سننے والوں، نبی علیہ السلام فرماندے نے فجر دی اذان ہو جائے، فجر دی تکبیر ہو جائے، فجر دی جماعت کھڑی ہوئے، میرا دل کر دے میں اپنے مصلی دے امام کسی اور نو مقرر کر دیاں میری جگہ تے نماز کوئی ہور پڑھائے۔ اللہ دے نبی علیہ السلام کیوں؟ آقا فرماندے نے میرا دل کر دے میری جگہ تے نماز کوئی ہور پڑھائے تے جنہ کراں چو صحت مند بابے نماز نہیں پڑھنا ہے، صحت مند جوان جنہ کراں چو نماز نہیں پڑھنا ہے۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے میرا دل کر دے انہاں کراں نو میں اگ لا کے ساڑ دیاں، اگ لگا کے ساڑ دیاں جنہ کراں چو جوان تے صحت مند بابے نماز پڑھن نہیں آئے۔ یہ مسئلے تسی علماء نو پوچھ لو، بندہ کڈا بھی توجہ میرے بال بھائی بندہ کنا بھی خطا کار کیوں نہ ہوئے انہوں اگ لا کے ساڑنا جائز؟ اگ دا عذاب اللہ دوے گا، اچھی بولو کوئی بندہ کسے بندے نو اگ دا عذاب نہیں دے سکتا، لیکن جڑا فجر دی نماز نہیں جے جان بوجھ کے پڑھدا گھر چ پیار رہندا جے نبی علیہ السلام فرماندے نے میرا دل کردا میں انہوں اگ لا کے ساڑدا۔ نبی علیہ السلام نے صحابہ نے پوچھیا یا آپ نے دسیا اللہ دے نبی علیہ السلام جی پھر اگ لا کے ساڑ دے کیوں نہیں جے؟ توجہ اگ لا کے ساڑ دے کیوں نہیں جی؟ آپ نے ہمیں 2 وجہ نے، کنیاں وجہ نے؟ جے میں اگ لاواں گا نا تے چھوٹے چھوٹے بچے جڑے گھراں چ دودھ پیندے نے نا کچھڑ جڑے بچے نے اگ لاواں گا تے وہ بچے بھی سڑ جان گے تے جے میں اگ لاواں گا تے گھر چ جڑیاں بیمار عورتاں نے وہ بھی سڑ جان گیاں۔ صرف انہاں 2 وجوہات تو میں اگ نہیں لگاندا۔ جاؤ میرے پیارے بھائیو اپنا پنڈ سارا چیک کرے آجے، کھبے سجے چیک کرے آجے، جنہ کراں چ عورتاں فجر دی نماز نہیں نہ پڑھ دیاں، جنہ کراں چ مرد فجر دی نماز نہیں نہ پڑھ دے، اللہ دی قسمیں انہاں کراں نو اگ لگ گئی جے، نوست دی اگ لگ گئی جے، بے برکتی دی اگ لگ گئی جے، بیوی خامن تو پریشان جے، خامن بیوی تو پریشان جے، بیٹا باپ تو تنگ جے، باپ بیٹے تو پریشان جے، تھی ماں تو پریشان جے، ماں تھی تو پریشان جے، گھر جڑا کباڑ خانہ بن گیا، جہنم بن گیا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا منافق ہے جڑا فجر دی نماز نہ پڑھے، آپ نے فرمایا میرا دل کر دیا اس گھر نو اگ لگا کے ساڑ دیا۔ اسی سمجھنے ہیں میں ٹیلاں لوائیاں نے، میں کوٹھی دے 50 لاکھ لاتا ہے، 25 لاکھ لاتا ہے، 10 لاکھ لاتا ہے، اور تو کروڑاں بھی لا لے جے فجر ٹائم تیرے گھر چ کوئی نہیں نہ اٹھدا نبی پاک علیہ السلام فرماندے نے میرا دل کردا میرے گھر نو اگ لگا کے جلا کے راکھ کر دیاں۔ دعا کرو ذرا محبت نہ اللہ سانو فجر دا پیار نصیب فرما۔ چپ کر گئے اللہ سانو فجر دی محبت نصیب فرما۔